ایہدے وچ نکاح کیس، جج فیصلہ سنائے بغیر اٹھ کے چلے گئے۔ کیس دوسری عدالت وچ منتقل کرن دی درخواست۔ ایہدے وچ نکاح کیس دی سزا دے خلاف دائر اپیلاں تے سماعت سیشن جج شاہ رخ ارجمند دی عدالت وچ ہوئی۔ قبل ازیں کیس دی سماعت شروع ہوئی تے جج شاہ رخ ارجمند نے استفسار کیتا کہ سرکاری وکیل رضوان عباسی آئے نیں یا نہیں، جس تے معاون وکیل نے دسیا اے کہ رضوان عباسی سپریم کورٹ وچ نیں، تھوڑا وقت دے دوو۔ سیشن جج شاہ رخ ارجمند نے ریمارکس دتے کہ 9 وجے دا وقت دتا سی، رضوان عباسی نوں آنا چاہیدا سی، جیہدے تے معاون وکیل دا کہنا سی کہ رضوان عباسی دلائل دینا چاہندے نیں، لیکن ایہناں نوں سپریم کورٹ جانا پے گیا۔ خاور مونیکا نے سیشن جج نال مکالمہ کردے ہوئے کہیا کہ میں تہاڈے اس کیس the فیصلہ نہیں کروانا چاہندا، جس تے جج استفسار کیتا اس دی وجہ کی اے، بار بار عدم اعتماد کیتا جا رہیا اے، کجھ ٹھوس وجہ اے تے دسو۔ کسے نہ کسے جج نوں فیصلہ کرنا اے یا کیس the. کمرہ عدالت وچ شور ہون تے جج شاہ رخ ارجمند کیس the فیصلہ سنائے بغیر اٹھ کے چلے گئے۔ وفاقی حکومت نے لاپتہ شاہد احمد فرہاد دی گرفتاری ظاہر کر دتی۔ شاہد احمد فرہاد دی بازیابی توں متعلق کیس دی سماعت اسلام آباد ہائی کورٹ دے جسٹس محسن اختر کیانی نے کیتی۔ احمد فرہاد دی اہلیہ دی جانب توں ایمان مزاری عدالت وچ پیش ہوئی، جدکہ وفاقی حکومت دی جانب توں اٹارنی جنرل پیش ہوئے۔ دوران سماعت اٹارنی جنرل منصور عثمان اعوان نے اسلام آباد ہائی کورٹ نوں دسیا کہ احمد فرہاد گرفتار تے آزاد کشمیر پولیس دی تحویل وچ نیں۔ اٹارنی جنرل نے تھانہ دھیر کوٹ آزاد کشمیر دی رپورٹ وی عدالت وچ پیش کر دتی۔ یاد رہوے کہ شاہد احمد فرہاد 15 روز قبل وفاقی دارالحکومت اسلام آباد توں لاپتہ ہوئے سی، جنہاں دی بازیابی لئی ایہناں دی اہلیہ عروج زینب نے اسلام آباد ہائی کورٹ تے درخواست دائر کیتی سی۔ ملک وچ گیس دی قلت، ایل پی جی دا استعمال بہت زیادہ ودھے گا، چیئرمین اوگرا نے آگاہ کر دتا اے کہ آئل اینڈ گیس کانفرنس توں خطاب کردے ہوئے چیئرمین اوگرا مسرور خان دا کہنا سی کہ اوگرا دا گیس ٹیرف بہت ماہرانہ طریقے نال طے کیتا جاندا اے۔ چیئرمین اوگرا دا کہنا سی کہ وائٹ آئل پائپ لائن دا استعمال صرف 40% اے۔ ملک وچ 3000 ڈبہ پٹرول سٹیشن چل رہیا اے۔ ڈبہ پٹرول پمپس نوں ختم کرن لئی اقدامات دی ضرورت اے۔ مسرور خان دا کہنا سی کہ پاکستان وچ آئندہ 5 سالاں توں ایل پی جی دے استعمال وچ زبردست اضافے دا امکان اے۔ اس وقت ایل پی جی دا ملکی انرجی مکس وچ حصہ 1.3% اے، جو آئندہ 5 سالاں وچ 5% توں تجاوز کر جائے گا۔ چیئرمین اوگرا دا کہنا سی کہ ایل پی جی دی سٹوریج، ٹرانسپورٹیشن تے معیاری سلنڈر وچ سرمایہ کاری دے وسیع مواقع نیں۔ ملک وچ 200 کلوگرام دے کمرشل سلنڈر متعارف کران دی ضرورت اے۔ صدر آصف علی زرداری دے خلاف جعلی بینک اکاؤنٹ دا مقدمہ داخل دفتر کر دتا گیا۔ بینکنگ کورٹ وچ آصف زرداری، فریال تالپور تے دیگر دے خلاف جعلی بینک اکاؤنٹس کیس دی سماعت ہوئی۔ صدر آصف علی زرداری دے وکیل نے کہیا اے کہ جدوں تک آصف زرداری صدر نیں، ایہناں دے خلاف مقدمے دی سماعت نہیں ہو سکدی، جیہدے تے عدالت نے کہیا اے کہ جدوں تک آصف زرداری صدر نیں، ایہناں دے خلاف مقدمے دی سماعت نہیں ہوئے گی۔ فریال تالپور عدالت وچ پیش نہیں ہوئی تے ایہناں دی جانب توں درخواست دائر کیتی گئی، جیہدے وچ موقف اختیار کیتا گیا اے کہ فریال تالپور اسمبلی اجلاس دے باعث مصروف نیں، لہذا استثنیٰ دتا جائے۔ عدالت نے صدر آصف علی زرداری دے خلاف مقدمہ داخل دفتر کردے ہوئے کیس دی سماعت 9 جولائی تک ملتوی کر دتی۔